السلام علیکم ناظرین۔ آج کے ٹی ٹائم میں خوش آمدید۔ بہت شکریہ آپ کے پیار کا، محبت کا۔ آج کا لطیفہ، ایہہ لطیفہ عرض ہے۔ واہ۔ ایہہ سنیا کتے یوٹیوب تے؟ ایہہ لطیفہ عرض ہے۔ لیکن بھا جی، اسی چلا او یار، اج کل کی اللہ دی قسم ہے، کم ہو رہے نیں، پنج ست جنے، نہ کر، نہ کر۔ آہو، یار، کی قسم ہے اوہ۔ چلو خیر، میں لطیفہ تہانوں سناؤنا، ٹھیک ہے۔ اک نا کوئی چوری ٹائپ بندہ پنڈ دا۔ ہاں جی۔ تے اوہنوں گانا سنن دا بہت شوق ہوندا ہے تے پیسے وی اوہدے کول کھلے۔ اوہ ہر روز دوجے دن نا کسے نہ کسے خان صاحب نوں، کدی قوال نوں، کدی غزل گائک نوں، تے پیسے نقد نہیں اوہنے دینے۔ یعنی اوہنے اپنے والاں نوں ہتھ پاؤنا تے وال اوہنے انج ہتھ نال پٹنے نیں تے جنے ہتھ چ وال آ گئے، اونے 1000 والے نوٹ اوہنے اوہنوں دے دینے نیں۔ کیا بات! 10 آ گئے، 20 آ گئے، زور دی اوہنے پٹنے نا، جنے آ گئے۔ تے ہن اک مسکین جیہے خان صاحب کول، جنہاں نے آؤنا وی بڑی دوروں سی، اوہناں نوں کسے نے کہیا، "یار، چودھری صاحب کول ساڈی وی انٹری کراؤ۔" اوہ کسے نے سفارش کیتی، "چودھری صاحب، تہاڈا اک بڑا اچھا سنگر آ تے اوہنوں بلا لو۔" اوہنے کہیا، "بلا لو۔" ہن اوہ پتہ نہیں کتھوں وچارا 2200 کرایہ لا کے، چار جنے، طبلے، ڈھولکاں ساریاں، بساں دے دھکے کھاندے پہنچے وی وڈی دیہاڑی لگے گی۔ تے ایہہ اوہناں نوں پتہ وی ایہہ نظام آ اوتھے۔ تے ہن آ کے اوہناں نے سارا گانا سنایا۔ فل اوہناں نے گانا سنایا تے اتوں پیسہ کوئی نہیں ہو رہیا، کیونکہ اینڈ فائنل اوہ کم آ پیسے والا۔ تے اوہ جناب جی ہنب گئے 2-3 گھنٹے، 4 گھنٹے گا کے، تے رات وی پے گئی تے واپسی تے فیر ہن 2200، 2500 کرایہ لگنا۔ اوہ اوہناں بیٹھے نیں وچارے کہ وی چودھری صاحب والاں نوں نہیں ہتھ پا رہے، گانا سنی جا رہے نیں۔ تے خیر اوہ 3 کو 4 گھنٹے بعد نا چودھری صاحب نے کہیا وی بس بھئی، اگے آ جاؤ۔ اوہ ہن آ گئے وی سرکار۔ تے ہن انج کر رہے، ہتھ پایا تے اوہ ویکھ رہے نیں وی یا اللہ، کوئی وڈا ہی گچھا ہی آوے، ہیں۔ تے اوہ انج کر کے نا چودھری نے تے انج کیتا نا، تے اک وال پورے ہتھ چ، اکو وال۔ تے اوہنے کہیا، "دیو وی 1000 روپیہ۔" تے ڈھاڑی نے 1000 روپیہ پھڑیا خان صاحب نے۔ تے کہندا، "لے وی پتر، توں دوبارہ فیر آؤنا ای۔" ٹھیک ہو گیا۔ تے اوہ کہندا، "چودھری صاحب، میں اک شرط تے آؤں گا۔" کہندا، "کی؟" کہندا، "اگلی واری وال میں آپ پٹنے آ۔" ایہہ تاں کرایہ وی نہیں پورا ہویا۔ کہندا، "اگلی واری تہاڈے وال میں آپ پٹنا۔" جوڑا ہی لے جیہڑا دیکھے توں۔ تاں جی، جے اگے چودھری وی ڈھاڑی ہوئے تے اوہ اگلی واری اوہ آئے نیں تے اگے ٹنڈ کرا کے بیٹھا ہوئے۔ آہو۔ تے اوہ کہوے کہ چودھری صاحب، ایہہ کتھوں ٹنڈ کرائی، میں اوہ پیپا لین جانا۔ تے میں کل کسے ہور نوں سن لیا۔ وڈیاں ہی گیماں، آہو۔ اچھا، اک ہور سناؤنا تہانوں۔ انج ای نا بابا جی، کوئی بندہ نا خان صاحب ساری دیہاڑی دا 8 کو گھنٹے دا سفر کر کے تے کتے پہنچدا کتے کوئی بندہ، چودھری نے نا اوہ کرائی ہوندی کوئی قوالی سننی۔ تے کوئی 4 گھنٹے، 5 گھنٹے قوالی سنی جاندا تے کوئی پیسہ نہیں دے رہے، نہ اوہناں نوں مزہ آ رہیا۔ تے رات دے ہن 11، 12 وج گئے تے اوہنے کہیا، "لو وی شاباش، نکلو، لو چلو، چودھری صاحب دے سون the time ہو گیا، چلو۔" تے دتا ککھ نہیں۔ دتا نہیں، اوہ گنڈاں والے پچھے کھڑے نیں، اوہ ڈھاڑی دی جرأت نہیں کر سکدا۔ تے کھنج کے نا غصے چ روندے پٹدے اندروں سڑے، اوہناں نے باہر کڈھتا تے باہر پیلیاں چ کڈھتا اوہناں نے، اوتھوں پنڈ تے کماداں فصلاں چ واڑتا، ہیں۔ تے اوتھے ہن اوہنوں کتیاں دی آواز آئی، اوہنوں کتیاں دی آواز آئی خان صاحباں نوں۔ تے خان صاحب نے حساب لایا وی ادھروں نا کتا کوئی آ رہیا ہے پین۔ تے خان صاحب نے انج ادھر نوں ویکھدے ویکھدے تھلے ہو کے نا، تے اٹاں نہیں انج ایس رخ لائیاں ہوندیاں انج، اکثر مٹی چ، ادھی مٹی چ ہوندی، ادھی باہر ہوندی، تے اوہ پھسیاں ہوندیاں، انج لائیاں ہوندیاں۔ تے اوس it نوں ہتھ پے گیا جیہڑی ادھی اندر ہے، نکلے ہی نہ۔ کھچی نہیں جا رہی۔ اوہنوں کھچ رہیا تے ادھروں کتا لاگے آئی جا رہیا تے ادھروں اٹ نہیں کھچی جا رہی۔ تے اٹھ کے کہندا، "او جیو چودھری۔" کہندا، "او تیریاں ترتیباں دے صدقے جاواں اوئے، کتے کھلے چھڈے آ، اٹاں بنھ کے رکھیاں۔" Very good. تیریاں ترتیباں دے صدقے۔ جی، اوہ کہندا، کتے کھلے چھڈے، اٹاں بنھ کے رکھیاں، کھچی جو نہیں جا رہی۔ لو جی ناظرین، اج دی گیم۔ ایہہ گیم، ایہہ گیم۔ کیہڑی؟ ایہہ گیم۔ پہلو میں آ کے میرے کیا چیز لگ رہی ہو، بانہوں کے دائرے میں تصویر لگ رہی ہو۔ حیران ہوں کہ تم کو دیکھوں کہاں کہاں سے، صدقے اتر رہے ہیں تم پر۔ نہیں ستارے ٹپکے ہیں کہکشاں سے، صدقے اتر رہے ہیں تم پر یہ آسماں سے، بوندیں نہیں ستارے۔ یار رفیع صاحب دا یار گانا وا۔ کیا؟ او ہو ہو۔ تسی پتا کی کریا کرو، میں تہاڈی سلیکشن اچھی کرن دی وی کوشش کر رہیا۔ جیہڑے میں گانے گاواں نا، اوہ سنیا کرو، تہانوں مزہ آئے گا۔ لو جی، گانا سی، تعریف کر رہے نیں محبوب دی۔ اوہ کیہڑے شاعر نیں جنہاں نے ایداں دی تعریف لکھ دتی اے؟ آہا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ کہندے نیں کہ زلفوں سے کھیلیں مہکی ہوائیں، if یہ جوانی، اف یہ ادائیں، اف یہ جوانی، اف یہ ادائیں۔ لائے گی یہ مستیاں کوئی بھی شراب کیا، پھول کا شباب۔ سنیا؟ حسن ماہتاب کیا، آپ تو بس آپ ہیں، آپ کا جواب کیا، آپ کا جواب کیا۔ ہن بارش پے رہی اے محبوب تے۔ واہ واہ۔ تے جیہڑے بارش دے قطرے پے رہے آ، اوہناں نوں کی کہہ رہے نیں رفیع صاحب؟ ہائے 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 ہائے۔ گورے بدن سے لپٹا ہوا ہے، پانی کی دیکھو تقدیر کیا ہے، پانی کی دیکھو تقدیر کیا ہے۔ یوں ہی دیکھتا رہوں میں حسین خواب کیا۔ لو جی، یہ گانا ہے، پھول کا شباب کیا، حسن ماہتاب کیا، آپ تو بس آپ ہیں، آپ کا جواب۔ واہ، واہ، واہ۔ یہ لازمی سنیے گا رفیع صاحب کا۔ ٹھیک ہے جی، لو جی، گیم لیاؤ جی، 1 2 3۔ گیم دا اج میں تہانوں دسدا کہ اج نویاں چیزاں نیں۔ 50-100 اوہی اے، وچ چیزاں نویاں نیں۔ لیاؤ جی، 1 2 3۔ لو جی ناظرین، اج دی گیم، 50 روپے وی اوہی، 100 روپیہ اوہ تے دو انعام ہو گئے۔ ایہہ نقد دے دیو مینوں، میں جت دینا، دینا، دینا۔ 30 سیکنڈ میں کیلا کھانا چھلکیاں سمیت۔ ہاں، میں نہیں ہوں۔ 30 سیکنڈ دے اندر اندر چھلکے سمیت کیلا کھانا، ٹھیک ہے جی۔ منہ میں پانی بھر کے کوئی بات کرنی ہے ان میں سے کسی کو، تو وہ بتائے کہ یہ بندہ کیا بات کر رہا ہے۔ منہ میں پانی رکھنا اور بولنا ہے ایسے۔ یعنی کہ سوال جواب۔ سوال جواب۔ کوئی ایک سوال میں بتاؤں گا کہ بھائی، تو وہ بندہ آگے سے بتائے گا کہ بھائی یہ کہہ رہا ہے۔ ٹھیک ہے جی۔ اچھا جی، اس کے بعد 30 سیکنڈ چ بن کھانا۔ بن نہیں ہوندا، بن، جیہڑا لسی، بن لسی۔ استاد جی۔ 30 سیکنڈ چ پورا بن کھانا، ٹھیک ہے جی، تے ڈکار وی نہیں مارنا۔ پنج مشہور فلماں دے ڈائیلاگ سناؤنے نیں۔ ایہہ پنج مشہور فلماں دے مشہور ڈائیلاگ سناؤنے، جیہڑے ہٹ ڈائیلاگ ہوئے نیں، پنج مختلف سناؤنے نیں۔ ہونٹ پکڑ کے بات کرنی، چھوٹے تے نہیں انج کریدا سی انج۔ انج۔ ایہنے گل کرنی، میں ہونٹ انج انج کرنے، تے جدے گل ایہنے پوری نہ کیتی، سمجھ نہ لگی تے جان نہیں چھٹنی۔ دو پکانیاں چ کٹھی ہوا بھرنی سیم ٹائم۔ ہیں؟ یس۔ یس، کٹھی، اکو ٹائم۔ تے 100 روپے انعام۔ لو جی۔ استاد جی، سوری، ایہہ پکانا کی؟ اوہ پکانا، تیرے بچے کنے آ؟ میرے ماشاءاللہ تن بچے نیں استاد۔ تن بچے نیں؟ تے تینوں پکانے دا نہیں پتا؟ بچیاں نے کدی لیا کے کھیلے نہیں؟ کھیڈے نہیں کدی بچیاں نے؟ اچھا۔ بچے پکانے نہیں کھیڈدے؟ غبارہ۔ اوئے توں نا جتھے رہنا نا فیصل، ہاں جی۔ خدا دی قسم اے، اوتھے کوئی اردو بولدا ہووے نا، تے لوکی اوہدے بیعت ہو جاندے۔ اوہدا دربار بن جاندا۔ پتا نہیں ایہہ کڈا کو مہان آدمی کہ ایس اردو چ اگر ایہہ دعا کرے تے ایہدی قبول ہو جائے، جداں ایہہ بولن ڈیا۔ تے توں کہنے تینوں پکانے دا نہیں پتا۔ تے میری فیملی ساری اردو بولدی اے، میرا تے کوئی بیعت نہیں ہویا۔ ہاں، صحیح گل اے، صحیح گل اے۔ لو جی ناظرین، ایہہ بھاویں تہاڈے جیہڑے 50-100 والا چکر جداں آ گیا، جیہدے تے کمان آ گیا، کمان۔ کمان، کمان، ٹھیک اے جی، کمان جتھے آ گیا۔ لو جی، توں دس دے کیہڑے گانے چ کمان لفظ آ، تینوں 100 روپیہ دؤں۔ دس۔ 10 گننا ای، اک، کوئی وی دس دیوے، دو، تن، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ چلو۔ ہاں جی۔ لو جی، نہیں بس مک گیا۔ ہاں۔ چلو جی۔ ہاں۔ لو جی۔ سنڈی تے مکئی دیاں فصلاں مکاؤن لئی، اینا تکھا تیر تے کمان تیرے کول اے۔ اٹھ میرے بیلیا، اٹھ میرے بیلیا۔ دند نہ کڈھ۔ بھلا کوئی گانا وا نہ کوئی، اوہ تے مشہوری ہیگی سی۔ جو وی آ، ہٹ طرز ہوئی اے۔ اور ایہہ طرز میں تینوں دساں کیہدی اے؟ کیہدی؟ اوہ نہیں، اللہ جنت نصیب کرے، سپنی۔ غفار سپنی، اوہدے والد صاحب دی طرز اے۔ ہاں جی، غفار جیہڑا سپنی سی، شو چ آیا سی، گانا گاؤندا، اللہ اوہدی جنت چ جگہ دیوے اوہنوں، اللہ اوہدے درجات بلند فرمائے۔ اوہدے والد صاحب ایہدے میوزک ڈائریکٹر نیں۔ سنڈی تے مکئی دیاں فصلاں مکاؤن لئی، اینا تکھا تیر تے کمان تیرے کول اے۔ اٹھ میرے بیلیا، اٹھ میرے بیلیا، پٹھان تیرے کول، سلمان۔ اوہ پٹھان نہیں، پڈان۔ پڈان۔ پاڈان۔ اچھا، پاڈان۔ ہاں، نہیں تے اٹھ میرے بیلیا، آ ملتان تیرے کول اے۔ آہو۔ 3 گھنٹے لگنے نیں۔ لو جی، آؤ جی سونی صاحب، کمان۔ بھا جی، فرید دی واری آئی اے۔ تیری آئی کمان۔ لو جی۔ کمان، چل یار، چل۔ چلو کمان۔ چلو، اسیں تاں گھما کے 100 تہاڈے کول لے ای لینا، فیر تسیں نہیں ہٹنا۔ چل بئی 100 کتے لا دے، بریک اج بہت لوڑ آ، گڈی چ تیل پواؤنا۔ پیرو پٹیری سودا لگیری۔ لو جی، چھلکے سمیت کیلا سونی صاحب کھان گے، چھلکے سمیت۔ بھا جی، ایہہ تسیں ایہہ ہلایا تے چھلکے تے رکیا نہیں، 100 پکا سی۔ بھئی ایہہ حرکت، توں ایہہ کریے نا، حرکت ہوئی۔ بھا جی، جلدی ذرا۔ اک منٹ ٹھہر جا۔ اج سچی مچی استاد جی، میں کہندا شکر کیتا، ایہنوں میں منع کیتا، میں کہیا سونی ایہہ نہ لکھیں، کسے کول نہیں کھادا جانا۔ نہیں، کھادا جائے گا، کھادا جائے گا۔ ہن اپنے تے ای آ گیا۔ چل۔ چلو جی سونی صاحب۔ بھا جی، درمیان چ توڑ کے کھا سکدے آں؟ نہیں توڑنا۔ چھلکے سمیت کھانا، جتھوں مرضی توڑ لا۔ اوکے۔ چلو جی۔ لے۔ کھا لا فیصل بھائی۔ چل، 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 چل۔ بھائی، میں صلح دے دوست نیں، میرے بھرا نیں۔ منہ نہیں ننگا کرنا، منہ ہچ کے آ، انج۔ تعریف وی کرنی۔ شاباش، شاباش، انج۔ نہیں، آ ہرنا توں، صحیح اے، توں اے کہہ جیویں توں بہت سونی، تیرے اندر کیلا اگنا۔ سونی دا سس ورگا منہ ہوئی۔ چیک کر۔ اوہدی اکھاں چ پانی آ گیا۔ چل، چل۔ آہ ڈونڈی مینوں پھڑا دے، چلا رہن دے۔ نہیں، نہیں، ڈونڈی۔ اوئے، آہ نہیں کرنا۔ انج چوسنا نہیں اوہنوں۔ پورا کیلے دندی وڈھنی۔ آہ کیہڑی گل ہو گئی تسیں استاد جی؟ دندی وڈھنی پوری۔ کیسا ننان ورگا منہ ہو گئی اے۔ اچھا، تھلے نکرنا اے، باہر نہیں کڈھنا۔ شابا، پا دے، پھڑا دے۔ او ہو ہو۔ ہن جتھے آ گیا رم، رم۔ رم آ گیا، رم۔ استاد جی، کوئی ٹرم ہوندی اوئے، توں ہر واری ایہی کہی جانا، ہوندی اے ٹرم۔ یار، ہوندی آ۔ ستیم شیوم سندرم۔ ہاں، آ جا۔ آ جا بھئی رم۔ جاگوں گا بھی، جگاؤں گا بھی۔ بھرے گا ہوا، بھرے گا ہوا، بھرے گا ہوا، تیرو رو، کنی رو، رو ری رار بھگا۔ پنج مشہور فلم۔ فوراً، فوراً، پچھے ہو کے بہہ۔ پنج مشہور فلماں دے ناں، ڈائیلاگ بولنے نیں۔ جیہڑے مرضی۔ ہاں، ہاں، جیہڑے، ہاں، پورے پورے ڈائیلاگ، فلماں دے ایکٹ کر کے پورا اوہدا۔ ایہہ تے اوہدے عام استاد۔ چلو، چلو، چلو۔ یار بس، ٹائم ٹوم تے کوئی نہیں۔ نہیں، نہیں، چلو بولو۔ لو جی، تہانوں مزہ آؤ گا۔ چلو جی۔ لو جی۔ وہ ہمارا ہی گولہ بارود ہمارے ہی خلاف استعمال کرنے والے ہیں، اور تم کو پتا ہے گجرا، شیر کا شکار کرنے کے لیے کون سا جال بچھایا لومڑیوں نے؟ میلہ، میلہ لگائیں گے وہ لوگ، چندن پور گاؤں میں پھر میلہ لگے گا۔ اک ہو گیا استاد جی۔ ایہہ سنیا کسے نے؟ ہاں جی، بھائی، بڑا۔ چلو جی۔ ایڈا ہٹ ڈائیلاگ۔ اچھا، چلو جی۔ اچھا، دوسرا، مولا جٹ دا، دیپ صاحب دا۔ ہاں۔ نانیے، دور کھلو کے تماکھے نت دا سلوک دیکھ، تیری مٹیار نوں چک کے لے جاواں گا تے تیرا مولا کچھ نہیں کر سکے گا۔ پاہ، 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 پاہ۔ دو ہو گئے استاد جی۔ ہاں، اینڈ تے کی بطخ پا او یار، ہس دے، تیسرا۔ اچھا، ایہہ مولا جٹ فلم دا؟ ہاں جی، دیپ صاحب دا۔ اچھا، چلو جی۔ تے تیسرا استاد جی، زندگی جی، زندگی جی، نہیں لگتا نارنگ، نہیں لگتا ایک سالہ زندگی تھا۔ تن ہو گئے جی۔ ہیں؟ تن ہو گئے۔ تن ہو گئے نا۔ سالا جیہڑا کہیا، اوہنوں ڈائیلاگ سمجھن۔ سالہ زندگی، اوہ کہندا بھئی یار۔ اچھا جی، چلو، تن ہو گئے۔ تن ہو گئے۔ اک شیر خان فلم دا ڈائیلاگ اقبال خان دا۔ جج صاحب، کچھ دیر لئی اپنیاں فائلاں سائیڈ تے رکھ کے اج توں 20 ورھے پچھے چلے جاؤ جج صاحب۔ تسیں مینوں عمر قید دی سزا سنائی سی تے میں تہانوں کہیا سی کہ شیر خان نوں پھاہے لا دیو، پھاہے لا دیو۔ اج اوہ جیہڑا ہیبت خان مینوں مارن دے خواب دیکھ رہیا اے، رب دی سونہہ، اگر اوہنے ستے شیر نوں جگا تا، اوئے میرے گھوڑیاں دی دھوڑ دی دھمک سن کے مر جائے گا۔ چار کنے ہو گئے استاد جی؟ چار ہوئے بھائی۔ ستے جے شیر دی نا کچھ چ اوہ بو آؤن ڈئی سی نا، ایداں کر کے۔ ٹھہر جا یار، چار ہو گئے یار، باقی وی ساڈے تے احسان کر اک والا جیہڑا۔ یعنی کہ چل یار، ایہہ مشہور نہیں ہیگے، تینوں یاد آ، کسے نے وی نہیں سنے ہونے۔ چل۔ منڈور کا بندوق کا ایک ہی خاصیت ہے سالا، گولی ایک کھوپڑی سے نکل کے دوسری میں گھس جاوی ہے۔ تو چھپا، ایہہ مر گیا۔ ایہہ وی نہیں سنیا تسی؟ ایہہ وی نالے پارٹی کردا وا۔ چلو ٹھیک ہے۔ پریش راول نال۔ چلو جی، ایہہ ساڈے تے کرتا جی ایہنے۔ بس تاڑی وی مار دیو، تاڑی وی مار دیو۔ چلو جی۔ لو جی بھین، جیہدے تے 1 آ گیا، 1۔ اک، جتھے 1 آ گیا۔ توں فارغ ہو گیا، توں فارغ ہو گیا۔ ہاں جی۔ جتھے 1 آ گیا۔ 090078601۔ 1، چلو۔ چلو جی، 1۔ ایہہ ہن گانا وا؟ جو وی آ، آ گیا، آ گیا بس۔ چلو جی فرید صاحب۔ چل وی چل۔ ہر واری اینڈ تے۔ چل، چل۔ منہ چ پانی۔ پرے کر لا، پرے کر لا، پرے کر لا، پرے کر لا۔ لک لک لک۔ ہائے، لے تیرے گردے رہ جان گے بیٹے۔ کتھے آ؟ استاد جی، آہ پھپھڑے مارن والی گیم جیہڑی اے نا۔ لو جی، دو پکانے اکٹھے پھلاؤنے آ۔ سدھا ہو کے بہہ، سدھا ہو کے۔ سدھا ہو۔ پھاڑنے وی نیں۔ Very good. چلو جی فرید صاحب، چل۔ چھوٹے بچے تاڑیاں۔ چلو جی فرید صاحب۔ مٹی کوئی نہ چھڈے، گھروں آٹا لے کے۔ چلو جی فرید صاحب۔ او چل پھلا توں۔ ایہدے کول ٹائم کنا جی؟ ایہدے کول ٹائم ہی ٹائم آ، بولنا ہی نہیں۔ او جیو، او جیو، او جیو فرید، او جیو، آ تاڑی، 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 او جیو، او خیر تیری، او ہو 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 ہو۔ لیکن بھائی، ایہہ کلا کلا پھلا رہیا، پہلے اک وڈا کر رہیا، فیر دوجا وڈا کر رہیا۔ واپس چلی۔ یار، سیم سیم سیگا۔ اک منٹ وی۔ او جیو۔ ہاں۔ او جیو، جیو۔ ویری گڈ فرید۔ او فرید، پیلا، پیلا پھاڑ، پیلا۔ آ پیلا پھاڑ۔ بھائی، ایہہ کلا کلا پھلا رہیا، دیکھو۔ فرید، پیلا پھاڑ، پیلا۔ ہن پیلا پھاڑ۔ ایہہ مکس کر رہیا کچھ۔ آ پچھوں پردہ کاہدا اڈن ڈیا وا؟ پیلا پھاڑ فرید، پیلا پھاڑ۔ اوئے پیلا پھاڑ، پیلا۔ اوئے یلو پھڑو، یلو۔ یلو وی پھڑو، یلو۔ او تینوں آکسیجن لگ گئی آ۔ اوئے آ لال پھڑی جانا، پیلا پھاڑ۔ او گاہک تیری جان نوں رون ڈے، پیلا پھاڑ۔ او پتل دے پکانے منگا دئیے۔ چلو۔ پیلا پھاڑ، پیلا۔ او میری سن لے، او پھپھڑے لبھدے نہیں، کوئی نہیں ڈونیٹ کردا پھپھڑے۔ آ لے، لے لو جی، کی بناتا؟ آ کی ہرنیاں ہی آ پکانے نوں۔ اک سائیڈ پھاڑ۔ یار، کلیپ وی۔ اچھا، مینوں قسم اے، امید نہیں سی کہ اینا کو وی بھرے گا، کیونکہ میں کہیا ہوا نکلے گی۔ لیکن کیا بات ہے فرید۔ بھائی، ایہہ تاں پتل دے ہوندے نیں، 1 منٹ چ بھر دینے سی۔ لو جی، فیر ایہہ گنڈھ مار ذرا جوانا۔ گنڈھ مار کے توں جی نہیں۔ نہیں وج رہی گنڈھ بھاجی۔ یار سونی، تیرے کول گنڈھ نہیں وج رہی۔ انو ریٹ کم ہو گیا۔ پکانے والے بھائی۔ نہیں وج رہی گنڈھ، مار کے ہٹوں گا جی ہن۔ لے، لے، لے۔ چپ کر جا۔ لے۔ چپ کر جا مٹھیا۔ اوہدا کہندا مینوں گھر چ ندیم۔ ایہہ دیکھ۔ چلو جی۔ ایہہ فرید نوں تحفہ۔ لا بھئی فرید۔ اوہدا کہندا مینوں گھر چ شان، شان کہندے گنڈھ وج گئی۔ تے شان پکانے پھلاؤندا وا۔ دس یار۔ ہن جتھے ککو آ گیا۔ کوئل سی تیری بولی، ککو ککو، ککو ککو۔ غلط تے نہیں کہیا؟ ککو ککو۔ واہ جی واہ۔ چلو جی۔ اینڈ he میرے تے کیوں آؤندا؟ چل چل چل، ککو۔ ککو ککو۔ پرے جا، مار دے زور دی۔ پرے جا، پرے جا۔ ہلا، پرے جا۔ پانی بھرے گا، لڈو پانی بھرے گا، لڈو پانی بھرے گا۔ دوبارہ، دوبارہ درمیان چ آ گیا۔ دوبارہ، چل بھئی فیصل۔ واہ۔ بند کھائے گا، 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 بند کھائے گا۔ 30 سیکنڈ چ۔ آہا ہا ہا۔ تاڑیاں، تاڑیاں۔ فیصل صاحب، تسی کنی دیر چ کھا جاؤ گے؟ 10 سیکنڈ چ۔ 10 سیکنڈ؟ تہانوں 30 سیکنڈ دتے، 40 دتے، 40 سیکنڈ دتے۔ پھڑو جی، بسم اللہ۔ آواز لاؤ، آواز۔ ٹھہرو، ٹھہرو۔ آواز لاؤ جی ذرا۔ لو جی فیصل صاحب۔ استاد جی، سکا کھادا ہی نہیں جاندا۔ ہیں؟ سکا۔ اندر جا کے گلا ہو تے جانا وا۔ ہن کی تینوں منگا دئیے نال؟ مٹی دا تیل منگا دئیے۔ نہیں، مٹی ٹائم the. لو جی، 40 سیکنڈ چ فیصل صاحب تسی کھانا، ٹھیک اے جی؟ ون، ٹو، اور میں اینڈ تے منہ دیکھنا، خالی ہووے منہ، ایہہ نہیں کہ بھاں کے کرو، نہیں، منہ خالی ہونا چاہیدا۔ One, to, three. فیر کھل گیا۔ بھا جی، ٹائم will دھیان دینا۔ ٹائم will, time will. ہاں جی، چلو، چلو، فیصل صاحب۔ فیصل صاحب، 30، 20 سیکنڈ ہو گئے آ۔ گیا۔ اوہ مر نہ جائیے بھائی۔ 40، 40، 40، 40، بس، بس، بس۔ ٹھہر، ٹھہر، اک منٹ آ جاؤ۔ منہ بھائی، آ باہر کر دے سارا۔ توں کھا نہیں سکدا، ایہہ اندر گیا ہی نہیں۔ ایتھے جمع کراؤ۔ ایتھے جمع کرا واپس۔ کدھر؟ ایتھے جمع کرا وی۔ آ وی ایدھر رکھ۔ بھا جی، اسی کیلے کھادھے۔ ایتھے رکھ، ایتھے رکھ۔ ایہہ پورا باہر آؤنا وا۔ ایہہ تیرے اندر اینا کو وی نہیں گیا۔ دکھا دے۔ ایدھر آ، ایدھر آ، ایدھر۔ یار، کی اے یار؟ ایہدی طبیعت خراب ہونی، جان دیو باہر۔ فیصل، ایتھے رکھ یار، نہ کھا نہ نا۔ ایہہ نہیں لنگھنا، ایہہ گتاوا بن جانا، گتاوا۔ اوئے روپیہ گتاوا بھیا بن جانا ایہہ تے سٹ۔ پھس جانا وا۔ او نہیں پھس جانا، ایویں مر جائے گا مڑ کے۔ ہاں، ہاں، چل۔ نالے 40 سیکنڈ پورا ہو گیا، منہ کھلا ایہدا۔ آ، منہ کھول نا۔ ایہنوں استاد جی تھانے لے جاؤ، پانجا لا۔ یار، ایہدے چ پا دے ہاں توں۔ ایہدے پانجا لا کے منہ کھلنا ایہدا۔ میں، اک منٹ۔ ایتھے گیم چل رہی اے ایتھے۔ اک منٹ۔ ایہدا منہ کھلاؤگا سی I D والا دیا۔ اچھا، اوہنے سارا انج کر کے جدوں چھڈیا، اوہ فیر کھل گیا پورا۔ نہیں، ایہدا طریقہ پتا، تھوڑا تھوڑا، ہاں جی۔ تھوڑی تھوڑی کھائی جاوے، لنگھائی جاوے تھوڑی تھوڑی۔ ایہہ بہت ٹف سی۔ بہت ٹف سی۔ لو جی، یار فیصل، ایہہ کی توں گل کردا نا، اللہ دی قسم اے وی۔ استاد جی، بہت ٹف سی۔ ٹف سی، توں تھوڑا تھوڑا کھا، توں اینا نا بائٹ لے۔ اوہ میں کہیا میں کھا جانا۔ ایہہ پاتھی نہیں سی ہیگی، ایڈا سوکھا منہ چ پا لیا۔ چلو جی، چلو۔ چلو، تسی رہ گئے او۔ ہاں جی، چلو، میری واری، میری واری۔ فیر کماؤ۔ 50 روپے آپے چک کے جیب چ پا۔ بھا جی، ایہہ بجٹ اے نا پروگرام دا، ایہہ چوں میں 50 پا لینے جیب چ۔ پیسے تھلے رکھو۔ منہ میں پانی بھر کے سوال و جواب، گلاس پانی دا بھر کے۔ لو جی ناظرین، گلاس آ گیا پین۔ میں منہ چ پانی بھر کے نا منہ، تے میں تہانوں اک گل کہواں گا تے تسی مینوں اوہ دسنا کہ میں کی کہہ رہیا۔ ٹھیک آ۔ تے بھا جی، جے نے دستا؟ تے میں جت گیا، کیونکہ میں سمجھا رہیا تہانوں۔ تے 150 والا اپنا ہی خانہ رکھیا تسی؟ کوئی 150 نہیں۔ ہاں، اوہ دو اتے آئے نیں، میں کوئی جان کے دھاندلی کیتی اے؟ چلو، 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 چلو۔ چلو جی۔ چلو، چلو۔ پانی بہتا پانا اے جی۔ ہاں، ٹھیک، چلو۔ ہور؟ نہیں، تھوڑا۔ مگا، ایہہ صحیح سی۔ نہیں صحیح۔ پانی تھوڑا۔ کنا بھر لواں ہن میں؟ بھر کے ہونا چاہیدا، ادھا تے گلاس ہونا چاہیدا۔ بھا جی، جنا کو چلم چ پیندا نا، اونا کو پا لو۔ تھوڑا اے، ایہہ وی تھوڑا اے۔ ہاں، آہ صحیح اے۔ کہندا تہاڈے تے لکھ دی لعنت۔ کہندا مینوں گالاں کڈھو۔ پچھ، کہندا سوال پچھ۔ استاد۔ پانی ڈلھنا نہیں چاہیدا۔ اچھا۔ استاد جی کہن ڈئے آ، میرا سگرٹ کیہنے پیتا وا؟ کہندے یار نعرہ لا کے دکھاؤ، نعرہ۔ کہندے میں گانا گا کے دکھا۔ میں تہاڈا کی لگدا؟ کہندے شرٹ میری گندی ہون ڈئی آ۔ کنجرا، میں کہہ رہیا میرا ناں سجاد آ۔ لکھ لعنت تیری زندگی تے۔ میرا ناں سجاد آ۔ ایہہ تسی ایداں کیتا نا اشارہ شرٹ۔ میرا ناں سجاد آ، میں کہیا۔ ہاں جی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ تے کلی کیوں کیتی تسی استاد جی؟ تہانوں سمجھ نہیں لگدی، میں کہندا میرا ناں سجاد آ، میرا ناں سجاد آ۔ صحیح کرو، ایہہ نہیں گل، سانوں نہیں پتا لگا۔ صحیح آ۔ تسی پانی کڈھتا منہ چوں، نہیں، پانی منہ چوں کڈھیا۔ نہ، دوبارہ کرو۔ ہاں۔ آہو، ایداں بندا نہیں آ۔ دوبارہ، دوبارہ۔ بجھدے اسی پانی۔ چل مٹھے، سوری کر دے استاد جی تیرے کول، میں کرانا وا۔ پانی سٹیا وا تیرے تے۔ چلو، چلو۔ چلو، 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 چلو۔ چلو جی، استاد جی دوبارہ کر دیو، ایویں رولا پاؤن گے۔ گھٹ لاؤ جی، گھٹ لاؤ ذرا۔ اچھا۔ اویس پریم چند۔ ہاں۔ ہاں۔ میں۔ اچھا۔ کہندے میرا ناں سجاد اے۔ تسی آپے ای سٹیا جی، تسی آپے ای سٹیا۔ میں پاگل آں، میں پاگل آں۔ ہاں، کتے دیا پترا۔ ایہہ کیا وا؟ نہ، نہ، استاد جی، کسے دا۔ میرے سارے پیسے تسی کہندے میں پریگننٹ آں۔ ہاں۔ او دس۔ کس کہندا میرے؟ میں کہیا میں پینٹ شرٹ پائی آ۔ کنجرا، میں کہہ رہیا میں پینٹ شرٹ پائی آ۔ اوئے ہوئے۔ بس تسی جت گئے۔ چل۔ نہیں، پانی ہیگا گلاس چ ہلے؟ رہن دے توں۔ مک گیا؟ مک گیا۔ بھائی، ایہہ تھوڑا جیہا پانی رہ گیا۔ ویری گڈ یار، تاڑیاں یار، تاڑیاں۔ تاڑیاں دے وچ پانی پیا۔ میں پینٹ شرٹ پائی آ۔ یار، سانوں ہن کی پتا کی پایا۔ بھاجی، آہ پانی رہ گیا ماڑا جیہا۔ کہندا میں پریگننٹ آں۔ چل۔ آہ پانی رہ گیا۔ میں پینٹ شرٹ پائی آ، میں پینٹ شرٹ پائی آ۔ دماغ خراب کرتا یار۔ اج پیسے فیر چل گئے واپس گھر نوں، ہیں؟ واہ۔ ایہہ نہ کتے کوئی بھائی، ایہہ میرے نہیں ہیگے آ، اوتھے، ایتھے رکھی دے آ۔ جنہاں دے ہیگے دیو اوہناں تک۔ ہاں، دینے آں۔ میں 100 میں جتیا اج صرف۔ چاہواں کیہنوں پئیاں استاد جی؟ چاہواں فیصل نوں۔ اک منٹ۔ اوہنے کیلا کھا لیا پورا۔ ہاں۔ اوہنے پنج ڈائیلاگ سناتے۔ ایہنے پکانے پھلاتے کافی حد تک، آہ دیکھو پھلاتے۔ ہاں جی۔ تسی بند 1% وی نہیں کھادا گیا تہاڈے کول۔ ہاں۔ استاد جی، کھادا جاندا۔ چاہواں، چاہواں۔ چاہواں لیاؤ۔ چاہواں تیرے منہ چ کھنڈ پاواں۔ ہاں۔ چاہواں، پیسے، پیسے۔ بند ساجن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو جی، چلو جی۔ ہاں۔ منگاؤ، منگاؤ، جاؤ۔ کہ نس گیا میں، میرے تے یقین نہیں تہانوں؟ نہیں۔ یار، توں نس نہیں گیا، توں پیسے دے۔ ہاں۔ پیسے کڈھ۔ استاد جی، میں بڑا پریشان ہاں، یقین کرو۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے۔ تے لیا دے فیر۔ دے۔ استاد جی، یقین کرو، پیسے نہیں ہیگے۔ اچھا، اور؟ اوئے۔ کڈھ نا، کڈھ۔ میں کہن ڈیا، میں 1 روپیہ نہیں جیب چ ہیگا۔ اوہ تے تیری گل ٹھیک آ، تے دے تیرے، دے نا، دے نا۔ استاد جی، بچیاں the face جمع کراتی سی۔ اوئے ہوئے ہوئے۔ آہو، ایہہ وی۔ بچیاں دا وی اج کل بڑا مسئلہ وا۔ ہاں۔ تے لیا کڈھ، کڈھ نا۔ استاد جی، بل جمع کراتا، تہاڈی نونہہ نوں۔ کنا بل سی؟ 17,000 روپے۔ اوئے ہوئے، 17,000۔ بل بہت آؤن ڈئے۔ بل آؤن ای بہت ڈئے آ۔ تینوں وی آیا؟ ہاں جی۔ اوہ تے ساریاں نوں آیا۔ ہاں۔ تے لیا دے نا۔ بڑی گل ہے استاد جی، کوئی گل، خدا دا خوف کر۔ خدا دا خوف کر لیا، کڈھ نا۔ کڈھ نا، دے نا۔ چاہواں دے پیسے دے نا، چاہواں پینیاں نیں۔ استاد جی، ابو دا سال دا ختم سیگا۔ اللہ خیر کرے گا، دے نا۔ ابو دا سال دا ختم سی؟ ہاں۔ نہیں یار، ابو ساریاں دے سانجھے ہوندے آ، ابو دے واری نہیں۔ تے لیا، کڈھ۔ کڈھ نا۔ بڑی گل کردے ہوندے استاد جی تسی۔ دے نا۔ حیا ہی نہیں ہیگا کسے نوں وی ایتھے، کسے نوں احساس نہیں ہیگا۔ احساس وی کر لے۔ 100 ہور دے نا۔ کاہتوں، کاہتوں؟ 200 دیاں چاہواں نیں، 200 دیاں۔ کیہڑیاں چاہواں؟ پنج چانے آ۔ اک بٹا دو کر کے تن بٹا چار لے آ۔ ادھی ادھی پینی اسی۔ ہاں جی۔ کیوں؟ ہنے تے تیری فیملی بڑی وڈی سی، ہنے تے تیری فیملی اردو بولدی سی، ہنے تے تیری فیملی، ہیں؟ 100 ہور دے۔ 100۔ 100 کاہدے ناں دواں؟ اوئے یار، 40 روپے دی چاہ وا یار، رولا پا لینا ہر واری۔ او 40 روپے دی کیہڑی چاہ ہوندی اے یار؟ 30 دی وی ہووے تے 50 ہور دے۔ 50 ہور، 50 ہور دے، پنجو دیے 15۔ ڈیلی۔ میں نہیں پینی، میں نہیں پینی۔ لے۔ میں نہیں پینی چاہ۔ فیر چار چوکے 16، 160۔ 160 دے دے۔ تے کیمرہ مین دی کیہنے پاؤنی آ؟ جے توں پینی آ تے فیر اسی 30 والی منگاؤنی آ، جے توں نہیں پینی تے اسی 40 والی پینی آ۔ ہاں۔ آ لو، 30 والی منگا لو تے میں وی پینی جے۔ اوکے۔ ہاں۔ آپاں تے ہنے پیتی تھوڑی دیر پہلے، کل پی لاں گے، کوئی نہیں۔ استاد جی، کی مطلب؟ یار استاد کی آ؟ جی۔ چاہ منگاؤ۔ بھاجی، میں نہیں پینی، آ لو پھڑو تسی۔ استاد جی، تسی کوئی چن چڑھوا لینا۔ میں اپنی 50 والی نہیں پینی بھائی چاہ۔ بھاجی، تسی چاہ وی پی گئے او تے 150 وی پی گئے۔ نہیں، میں پینی نہیں، میں اپنے چاہ دے پیسے کڈھ لئے، لے لا۔ استاد جی، تسی کوئی چن چڑھوانا جے، میں لو جی، چن چڑھاؤنے آپاں، تسی اپنا کل اپنا فیر ملاقات ہوندی اے انشاءاللہ تعالیٰ۔ چن چڑھدا۔ 28، 30 توڑو۔ میں بہت اچھے کمیٹی دے نال آ۔ یار، لے آؤ۔ او جا کم کر جا۔ تہانوں مسئلہ کی ہیگا یار؟ توں سانوں لے کے نہیں یار، تسی بھیڑی عادت ہیگی تہاڈی یار۔ چلو۔